کہندا کہ سر توں لتھن دکھ دے سائے، کاش کہ بچپن فیر مڑ آئے۔ گلیاں دے وچ شور ہووے، ماہی دل دا چور ہووے۔ کھنڈ پتاسے ونڈن لوکی، پیلاں پاندا مور ہووے۔ مائی بیٹھی دانے بھنے، پہلا پہلا پور ہووے۔ سانجھے ویہڑے وسن لوکی، در نہ دوجا ہور ہووے۔ پنڈ دیاں مائیاں چرخے کتن، ناڑے انن تے زور ہووے۔ پر ایہہ موجاں مک گئیاں نیں، وگدیاں نہراں سک گئیاں نیں۔ ہر کوئی اپنے اندر سوندا، پہلیاں گلاں مک گئیاں نیں۔ پہلیاں گلاں بھائی مک گئیاں نیں پنڈ چ، ہن اوہ گلاں نہیں رہ گئیاں۔ پہلا وقت ہوندا سی نا کہ کزناں نے شام نوں چاچے تایاں دے گھرے جانا، کٹھیاں بہہ کے کھانا، اک اک کپ چاہ دا پی جانا۔ میں تے کوئی وی گل کردا، پوئٹری بندی جاندی آ۔ تے جیہڑے لوک پنڈاں چوں چلے گئے نیں نا، اوہناں نوں پچھ کے ویکھو پنڈاں دی یاد کنی آندی آ۔ اوہ کہندا کہ ککر، ٹاہلی، بیری، نماں، پپل، توت تے بوہڑ نہیں بھلے، وٹاں بنے نہر دا کنڈھا۔ وٹاں کیہنوں کہندے آ؟ ایہہ دیکھو، ایہہ جنہاں دے اپر اسیں چلدے نا، ایہہ پیلی دے سائیڈ تے اک بن ہوندا چھوٹا جیہا لایا، اوہنوں کہندے وٹ۔ کہندا کہ وٹاں بنے نہر دا کنڈھا، اج تک پنڈ دے موڑ نہیں بھلے۔ اک گنیاں دی روہ نہیں بھلی، لسیاں دے اوہ کول نہیں بھلے۔ سنگھنے ددھ دی کھیر نہیں بھلی، گڑ دے مٹھے چول نہیں بھلے۔ روں توں کلی بانہہ نہیں بھلی، آہ گندل ورگے لک نہیں بھلے۔ تے اوہناں نوں پچھ کے ویکھو جیہڑے پنڈ توں دور ہو گئے نیں، پنڈ دی کنی کمی محسوس ہوندی آ۔ تے اسیں آئے سیگے، میں تے میاں بلال صاحب۔ بلال بھائی، سلام کر دیو۔ میں تے بلال بھائی، ایس ٹائم نکلدا ہندا ذرا ڈیرے نوں پھیرا پھورا مارن لئی۔ چودھری چادھری میں کوئی نہیں گا، بس ویسے اج کل ذرا کم کم ذرا شارٹ آ، ایس لئی گھٹ ودھ ای لانا چکر میں۔ تے ویڈیو ووڈیو بناؤنی آئی دا، تے مینوں کہندا چلا تینوں باہروں گھما پھرا کے لیاواں۔ تے میں کہہ دے چودھری آ، کیہڑا کوئی چودھری نوں سنگ لگے؟ او نہیں، او بھرا چودھری نہیں گے، بہت ماڑے جیہے بندے آں اسیں۔ بلال کہندا کہہ دے چودھری آں۔ تے ایہہ ساڈی زمین آ، پنڈ دا ماحول اے، امید کردا تہانوں پسند آئے گا۔ ایہہ ڈنگراں لئی، یعنی کہ جیہنوں چارہ کہندے اردو چ تے پنجابی چ اسیں ایہنوں کہندے پٹھے۔ تے باقی ایہہ ایدھر دیکھو تسیں، ایہہ باجرا بیجیا ہویا وا ڈنگراں واسطے۔ اوہ پچھے ساڈا کماد آ۔ 3-4 کلے پیلی آ ساڈی ٹھیکے دی آ۔ 5 کلے ہوئے گے، ہاں، تقریباً 5 کلے ٹھیکے دی آ۔ ساڈی گھر دی اپنی پیلی کوئی نہیں۔ سوچیا کہ دوستاں دے نال تھوڑی ویڈیو بنا کے شیئر کر لئیے۔ ولاگ ساڈا مکمل دیکھیو، ولاگ بنا رہے آں تے وچ اوہ تہانوں پتہ میری عادت دا کہ میں ہر گل دے وچ پوئٹری سنان لگ پینا۔ وٹاں بنے نہر دا کنڈھا، اج تک پنڈ دے موڑ نہیں بھلے۔ ایہہ کھالا جے، تہانوں وی پتہ ہوئے گا یار، تسیں کیہڑا بچے آ۔ تے میں بلال دے مگر مگر پیروی کر رہیا اوہدی، جیویں کہندے کہ بلال بھائی نوں فالو کر رہیا واں۔ ایس ٹائم بھائی ایتھے آن کے نا اک دو ویڈیو بنانیاں ہوندیاں وا، یعنی کہ ٹک ٹاک واسطے، سنیک واسطے، یوٹیوب لئی کوئی پوئٹری وغیرہ کر لئی دی۔ تے میرا ذہن نہیں سیگا ولاگ دا، نہیں تے میں سٹک لے کے آؤنی سی۔ میں ویسے ای ہتھ چ موبائل پھڑ کے ای سٹارٹ کر دتا وا۔ چلو میں کہیا کوئی ویر بھرا ویکھ ای لین گے، ہیں۔ باقی تہانوں دکھانے آں، ایدھر اسیں بیجیاں ہوئیاں مولیاں، ہجے اوہ پھٹ رہیاں، دکھانے آں، آ جاؤ میرے نال۔ اچھا جی، ایہہ دیکھو، اسیں مولیاں بیجیاں ہوئیاں، ہجے نا پھٹ رہیاں چھوٹیاں چھوٹیاں۔ تہانوں دکھانا میں، ایہہ دیکھو، ایہہ دیکھو، ایہہ دیکھو۔ تے ایہہ تہانوں ویسے ای نظر آ جانیاں، ہر ویڈیو دے وچ آیا کرنیاں، تھوڑیاں وڈیاں ہو گئیاں تاں، کیونکہ میں ویڈیو ایتھے آن کے ای بنانا۔ ایہہ وی زمین ساڈی آ۔ اوہ اک کلہ مولیاں دا بیجیا ہویا، اوہ سامنے ٹیوب ویل نظر آ رہیا ہوئے گا تہانوں۔ تے اوہ ٹیوب ویل ساڈی آ، پیلی نوں پانی جاندا۔ تے ایہہ ساڈے پنڈ دا ماحول آ۔ تہانوں میں دکھانا واں ایتھے اپر چڑھ کے نا سارا ویو سائیڈ دا، فصلاں، ہریالی، بڑا خوبصورت لگ۔ تے ایہہ جی ساڈے پورے پنڈ the view آ رہیا، اوہ ساڈا پنڈ وی نظر آ رہیا۔ ایہہ ساڈا ٹیوب ویل آ۔ ہن اسیں تہانوں مکمل ویو we دکھا تا اپنیاں پیلیاں دا، ٹیوب ویل we ویکھ لیا، پوئٹری وی سن لئی۔ اک پوئٹری تہانوں ہور سنانا واں، نویں پوئٹری آ، جے مینوں شاید یاد ہو جاوے۔ کہندا کہ ذرا جیہی گل اے، گل سن لے یار مثالی، کدے بھرے بھانڈے نہیں کھڑکدے، ہمیشہ کھڑک پیندے نیں خالی۔ بھل گئی۔ ہاں، کہندا، ذرا جیہی گل اے، گل سن لے یار مثالی، تے کدے بھرے ہوئے بھانڈے نہیں کھڑکدے، ہمیشہ کھڑک پیندے نیں خالی۔ تے اوہناں درختاں نوں لوک بال دیندے، مر جاون جنہاں دے مالی۔ اک چونڈھی نمک دی نہیں بھلدے، جیہڑے ہوندے نیں لوک حلالی، اوہ جیہڑے ہوندے نیں لوک حلالی۔ اک چونڈھی نمک دی نہیں بھلدے، جیہڑے حلالی لوک ہوندے نیں۔ تے ایہدے نال ہی اپنی ویڈیو دا اختتام کردے آں۔ میں اوہ کم نہیں کہ میں میاں دلدار بول رہیا، فلان ڈھمکان، لائک کریو، پونا پونا گھنٹہ عوام نوں بھائی رکھنا۔ تے شارٹ جیہی ساڈی دلدار زندہ باد۔ برار کہندا جی توں آپ بڑا وڈا چودھری آ۔ میں کہیا نہیں بھائی، کہندا نہیں بھائی، ٹک ٹاک سٹار چودھری ہوندے آ، ماڑے جیہے بندے آں بھائی۔ تے میں بلال نوں میں کہہ رہیا واں کہ توں وی سٹار بن جا، میں تیری ہیلپ کردا، پر ایہہ میری گل منن تے ایگری نہیں ہوندا، کہندا نہیں بئی میں نہیں ایہہ کم کر سکدا۔ ہن اسیں لگے آں ویڈیو بناؤن، میاں بلال صاحب ساڈے کیمرہ مینی کرن گے۔ اوہ ایہناں دے کول میک پھڑیا ہویا وا، جیہڑا اسیں ایتھے لا کے تھوڑا دور کیمرہ کر کے ویڈیو بناؤندے نیں، ذرا آواز کلیئر آ جاندی آ۔ جیویں جیویں اپنا تھوڑی ترقی ہو رہی، پروفیشنل ہوندے جا رہے آں نا۔ اچھا، ویڈیو لمی ہو رہی آ۔ اوکے جی، ساڈی ویڈیو پسند آئی ہووے تے کمنٹ ضرور کرنا، لائک لازمی کرنا، اپنی رائے دا اظہار ضرور کریا کرو کمنٹ دے وچ آن کے کہ بھائی ایس طرح دی ویڈیو نہیں، ایس طرح دی بنایا کرو۔ کوئی پوئٹری کسے نے بلوانی ہوندی آ کسے ٹاپک تے، اوہ دس دیا کرو۔ تے ایہدے نال اجازت دیو، تہاڈا اپنا ویر میاں دلدار 611۔ اوکے جی، اللہ حافظ۔